بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بولو سبحان اللہ۔ جڈی سونی گل ہے اوڈی سونی سبحان اللہ بولو ذرا، ہر بندہ ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ۔ خدا دی قسم ہے آج حسین دے واسطے ہاتھ اٹھاؤ گے، یہ ہاتھ قیامت والے دن گواہی دیں گے، بولو سبحان اللہ۔ بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ہاں بن لئی بولو بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے، بن لئی ماں باپ دی گل پلے حسین نے۔ علامہ صاحب قبلہ آصف صاحب خدا دی قسم کربلا دے میدان دے وچ نان دی کروا دیتی بلے بلے حسین نے، نان دی کروا دیتی بلے بلے حسین نے، نان دی کروا دیتی بلے بلے حسین نے، نان دی کروا دیتی بلے بلے حسین نے۔ بچے بارے ویر بارے، بچے بارے ویر بارے، مک گئی گھر آس، مک گئی گھر آس، اکبرو یس گھر بیوارے، اکبرو یس گھر بیوارے، اکبرو یس گھر بیوارے، وارے آپاس وارے آپاس، وار چھٹیا کنبائے نانے دے دین تو، وار چھٹیا کنبائے نانے دے دین تو، وار چھٹیا کنبائے نانے دے دین تو۔ اگلے جملے ہر حسینی بولے گا سبحان اللہ۔ جملہ یہ ڈا وڈا ہے، رب دی سوئے کچھ نہیں رکھیا پلے حسین نے، رب دی سوئے کچھ نہیں رکھیا پلے حسین نے، رب دی سوئے کچھ نہیں رکھیا پلے حسین نے، رب دی سوئے کچھ نہیں رکھیا پلے حسین نے، نان دی کروا دیتی بلے بلے حسین نے۔ حضرات کربلا دے میدان دے وچ بنیا کی بنیا ہے، کی بنیا ہے ذرا سنو۔ اے تے مر کے جی پئے، کون؟ کربلا والے حسین والے۔ اے تے مر کے جی پئے ہاں، اے تے مر کے جی پئے ہاں، اے تے مر کے جی پئے، او جون تے مر گئے نے، جون تے مر گئے نے، اے تے مر کے جی پئے ہاں، اے تے مر کے جی پئے، او جون تے مر گئے نے، جون تے مر گئے نے، جیرے مرنو بچ گئے ہاں، جیرے مرنو بچ گئے، او انج دا ڈر گئے نے، انج دا ڈر گئے نے، اونا دی اولاد بھی کربل جائے گی، اونا دی اولاد بھی کربل جائے گی۔ بولو سبحان اللہ۔ اگلا جملہ ایڈا وڈا دین لگا جدے دل میں عشق حسین ہوئے گا نا، وہ
مچل کے سبحان اللہ بولے گا. بولو سبحان اللہ. اے تے مر کے جی پئے ہاں اے تے مر کے جی پئے او جوندے مر گئے نے جوندے مر گئے نے جیڑے مرنوں بچ گئے ہاں جیڑے مرنوں بچ گئے او انج دا ڈر گئے نے انج دا ڈر گئے نے او ندی اولاد بھی کربلا جائے گی او ندی اولاد بھی کربلا جائے گی کافرانو منکرانو یزیدیانو انج دے مارے ٹھلے حسین نے کافرانو انج دے مارے ٹھلے حسین